میرا حسین اسا لفظ بولنے یا حسین تو یا حسین دا معنی ہوندا ہے اے حسین کی معنی ہوندا ہے یا دا کی معنی ہوندا ہے اے کنوں آندے نے جڑا کول بیٹھا ہوے یا جڑا کل اندر پھردا ہوے بول دے نہیں جو یا دا معنی اے ہوندا ہے تے اے ہوندے تے بولیا جاندا جڑا کول بیٹھا ہوے ایندا مطلب ہے ساڈا ایمان تے عقیدہ ہے مولا حسین ساڈے کول نے ساڈے کول نے تے سامنے نے تا اسا لفظ بولنے واہ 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 ہائے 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 واہ واہ کرنے کہ تیری شان کیڈی اونچی تیرا ذکر کیڈا اونچا تیرا مقام کیڈا اونچا ہے اسا یہ لفظ بولنے ہن ایمان نہ دسو انہاں گلاں تو حسین پاک دی عزت دے نال نال دل دے اندر دلیری آ رہی کہ نہیں آ رہی اگر کوئی کوڑ مارے مولا حسین دی ذات پاک دے کوڑ مارے تے کوڑ مار دے کے حال ہوئے حال ہوئے حال ہوئے بی بی پاک دی چادر چھینک دی قوم چوکی پڑھ لکھی حال لٹے پٹے کے مر گئے تباہ ہو گئے میں پوچھنا کیا امام حسین دے مرتبے نہیں سمجھا امام پاک دی شان کیڈی ہے میرے آقا نے فرمایا ہے جیڑا سچا حسین نال پیار کرے گا رب انہیں تے جنت واجب کر دے گا یہ حدیث پاک یاد رکھا ہے لیکن لفظ سادے نے اگے غور کر اگلی گل بڑی کمال دی ہے غزوہ بدر دا موقع ہے میرے نبی پاک ایک خیمے دے اندر تشریف فرمان ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے فرمایا اٹھو میرے یارو جنت دی طرف ودو جنت دی طرف ودو ہے گل بڑی سمجھن والی ہے جنت ایڈی لمبی چوڑی ہے زمین اسمان نال بھی زیادہ چوڑی ہے اٹھو تے جنت دی طرف ودو حضرت عمیر بن حمام جڑے نے صحابی رسول وہ کہنے لگے واہ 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 یہ کہنے لگے حضور نے پوچھا واہ واہ کیوں کر رہے عرض کرتے ہیں یا رسول اللہ میرا دل کرتا ہے میں بھی جنتی ہو جاواں کی ہو جاواں جنتی ہو جاواں بس اینی گل کیتی حضور نے فرمایا تو جنتی ہے تو جنتی ہے تے انہیں کھجوراں دی تھیلی کڈی کھجوراں دی تھیلی کڈ کے پچھو کھجوراں چاہ چاہ تے کھاویں لگ پے پھر سوچو اے کھجوراں کھاندیاں کھاندا تینوں ٹائم لگ جانا ایڈی لمبی زندگی تیری کدوں بن گئی ہے ہن ٹائم کنا لگنا سی اینی لمبی زندگی تیری کیویں بن گئی ہے اوویں تھیلا کھجوراں دا سٹیا جنگ دے اندر لڑن لگے تے لڑدیاں لڑدیاں شہید ہوتے تے شہادت دا رتبہ پا جاندے نے ہن آخر دے اندر پھر میں تیرے کول پوچھنا اے دس او جڑے مقام دی جڑے رتبے دی نبی دعا منگن نبی تمنا کرن صحابہ تمنا کرن ولی تمنا کرن غوث تمنا کرن آج ابدال تمنا کرن تمنا کر کے یہی دعا منگن مولا موت آوے شہادت والی آوے میدان دے اندر آوے میں پوچھنا اعزاز اتے خوش ہووی دا رووی دا نہیں ہوندا ایک کسے چبل سانو آج تک نہیں سمجھایا ساڑھے دماغ کٹ لینے لوکاں نے میں قسم خدا دی کر کے کہہ رہے جو دماغ چھک لینے اعزاز عزت مقام والی چیز ہوندی ہے اعزاز عزت ہے نبی اعزاز لے رہے ہیں صحابہ ہے انہاں کو تے حدیث پاک سناواں آقا نے فرمایا شہید لا یجد علم القتل الا کما یجد احدکم علم القرصا ترمذی شریف دے حدیث آقا نے فرمایا شہید جدو اللہ دے راہ تے شہید ہوندا ہے نا انہوں اینی تکلیف ہوندی ہے جنی کیڑی چک وڈدی ہے جنی کیڑی جننے بھی دنیا تے انتقال کرتے نا موت دے منہ دے اندر جاندے نے تے کوئی بھی نہیں چاہندا کہ اسی واپس دنیا تے جائیں صرف ایک شہید ہے جیڑا موڑ موڑاں دا اللہ موڑ دنیا تے گل تیرے راہ دے اندر لڑاں تے لذت حاصل کراں تے پھر شہید ہو جاواں پھر لڑاں لذت حاصل کراں پھر شہید ہو جاواں پھر شہید ہو جاواں یہ صرف شہید جڑا ہے انہوں یہ مقام ملتا ہے اور تمنا صرف ان دی ہوندی ہے پہلا قطرہ جدو شہید دا زمین تے ڈگدا ہے نا ان دے جننے بھی دنیا میں کوئی وعدے گاٹے ہوندے اللہ معاف کر چھڑدا ہے تے دو ہوراں جنتی ہوراں اللہ تعالیٰ اس دے مقدر ان دے کول آ جاندیاں نے تے ہزار ان دا آت ہے نا صرف انہا اعزاز ملدا ہے شہید نو ان دا منہ پونج دینے پورا منہ پونج کے پھر انہوں ہزار کپڑے پنائے جاندے نے جنت دے دنیا دے نہیں
شہید نو اینا مقام ملتا ہے۔ ایک عربی سی حضور پاک دا، حضور پاک دے نال لڑدا لڑدا جنگ دے اندر شہید ہو جاندا ہے۔ میرا آقا کریم جڑے نا اون دے سرانے یعنی کہ لاش دے اوتے چلے جاندے نے، لاش اوتے جا کے حضور پاک صلی اللہ علیہ وسلم جدوں اونوں ویندے نے تے خوش ہوندے نے، خوش ہوتے مڑ حضور پاک دے چہرہ پھیر لیندے، چہرہ پھیر لیندے نے۔ جو چہرہ پھیردے نے صحابہ عرض کی تو یا رسول اللہ پہلے ویکھتے خوش ہوئے تو مڑ چہرہ کیوں پھیر لیا جو؟ حضور نے فرمایا جنت دی حور آئی کھلی ہے اون دے اعزاز دے اندر تو میں شرما گیا تے شرماون دی وجہ تو منہ پھیر لیا ہے۔ یہ شہید دا مقام ہے۔ یہ گل دی سمجھ آ رہی کوئی نہیں؟ پتہ لگا اعزاز تے مرتبے تے مقام اتے ایک حبشی غلام سی ہوندی ہے، بڑی قابل غور گل ہے۔ حضرت محمود براق فرماندے نے ایک حبشی غلام سی، اون دے کول میں پوچھیا تو شادی نکاح نہیں کرنا؟ اگر میرا نکاح جنت دی حور نال ہی ہوے گا۔ کنے نال ہوے گا؟ جنت دی حور نال ہوے گا۔ تاکہ انی گل کر کے گیا ہے میدان جہاد دے اندر، میدان دے اندر اوتے جنگ لڑدیا لڑدیا حبشی غلام ہو جاندا ہے شہید۔ حضرت محمود براق فرماندے نے جا کے جدوں اونوں ویکھیا سر اوتھے پیا ہے تے داڑھ اوتھے پیا ہے تے میں اونوں پوچھیا اے دس ہن شہید ہو گیا ہے ہورا کنیاں ملیاں نے؟ این انگلاں تین اشارے کر کے کہنے لگا تین رب نے عطا فرمائیاں نے۔ کنی عطا فرمائیاں نے؟ مرتبہ ویک، مقام ویک، شان ویک۔ یہ تو انہاں دی شان پہ دسنا جنہاں میرے حسین نال تھلے تے تھلے نے۔ تے مولا حسین دا اعزاز تے عزت مقام تے مرتبہ تے شان اینی اونچی ہے، میں قسم خدا دی کر کے کہہ رہا ہوں اللہ دے نبی بھی رشک کردے نے، نبی دے یار بھی رشک کردے نے، رب دے ولی بھی رشک کردے نے۔ کیونکہ سید الشہداء جو لفظ بولیا گیا تو اس دا کی مطلب ہوئے گا؟ سید الشہداء دے مطلب ہوئے گا کہ سارے شہیدان دا رب نے سردار بنا دیتا ہے۔